ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ لوکانو کنے دسیا پر صغیر پاک و ہند دے اندر کہ اللہ ایک خانقاہاں دے اندر صوفیاء دا کردار سی۔ لوکانو کنے دسیا کہ آخری نبی بن گیا ہے پر صغیر دے اندر پاک و ہند دے اندر خانقاہاں دے اندر صوفیاء دا کردار سی۔ اے جڑیاں خانقاہاں نے مسافر خانے دا کم بھی ہوندا رہیا، نال نال اے دے اندر کمرے بنائے جاندے سن۔ نیک بندے اللہ دے ولی جتھے اپنا آستانہ بنا کے بیندے، نال کمرے بنا کے بیندے، جڑے مسافر اونٹاں تے گھوڑیاں تے سفر کر کے آندے انہاں نوں پتہ ہوندا رستے دے اندر فلاں بابے دا آستانہ آ جائے گا، جڑا اللہ اللہ کردا ہے۔ پاک وطن دا بادشاہ رستے وچ بیٹھا ہوے گا، داتا علی حجویری رستے وچ بیٹھا ہوے گا، پیر سیال لجپال رستے وچ بیٹھا ہوے گا، شہنشاہ گولڈا بیٹھا ہوے گا، سلطان باہو رحمت اللہ علیہ اوتھے بیٹھ کے لوکاں نوں کہندے ہون گے الف اللہ تے چمبے مرشد من میرے بچ لائی ہو تے نفی اسباتی دا پانی مل آئے تے ہر رگے ہر جائی ہو اندر بوٹی اشار مچایا تے جان بھلنے پر آئے ہو جیوے مرشد کامل باہو جیوے مرشد کامل باہو جیوے مرشد کامل باہو جیوے پڑھو ثواب ہوئے گا جیوے مرشد کامل باہو جیوے مرشد کامل باہو جائے بوٹی لائی عقیدہ توحید ملیا نیکاں بندیاں دیاں خانقاہاں تو سمجھ آئی یا امرون بالمعروف عقیدہ رسالت برے صغیر پاک و ہند اندر صوفیاء نے اپنے حصے دا کام کیتا۔ رسالت دی عقیدہ رسالت دی شمع کتھوں روشن ہوئی انہاں نیکاں لوکاں دیاں خانقاہاں تو۔ ذرا سر رو کے میں تھوڑے سبق یاد کرا دیں، پریشان بیٹھے ہو۔ مہمان خانے بنا کے محبت تے پیار دی دیپ کنے جلائی خانقاہاں وچ بیٹھن والیاں نے۔ معاشرت دے اندر باہمی محبت اخوت دا درس کتھوں ملیا انہاں خانقاہاں وچوں بھی اپنی بالو تے اپنی نہیں سیکھنی گلی۔ اجنبی بے بس کمزور لاچار جڑے بندے کمزور تے بے بس تے مسافر ہون رستے وچ انہاں واسطے بھی ٹھکانے بنا کے رکھو کہ بندہ مجبور آوے تے مسافر خانہ تیار ہوئے، انہوں بستر بھی مل جائے، چارپائی بھی مل جائے، انہوں سرہانہ بھی مل جائے، انہوں پتہ ہوئے رستے وچ محمد عربی دا غلام آستانہ بنا کے بیٹھا ہے، ساڈا کسے نال کوئی رشتہ داری کم آوے نہ آوے، ساڈا رشتہ توحید والا، ساڈا رشتہ رسالت والا، ساڈا ایک کوئی تعلق ہے۔ پھر گورے ہون، کالے ہون، عربی ہون، عجمی ہون، لمبے ہون، چھوٹے ہون، عرب دے ہون، عجم دے ہون، شرق دے ہون، غرب دے ہون، شمال دے ہون، جنوب دے ہون، جس پرچم تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ لکھیا ہوئے گا، جتنے مصطفیٰ دا دیوانہ بیٹھا ہوئے گا، رات کتے بسر ہو جائے گی دن کتے بسر ہو جائے گا۔ ایک
خانقاہی نظام تے گفتگو سنن والے انہاں خانقاہاں دے اندر مسافر خانے بنے سن انہاں مسافر خانیاں دے اندر رائی گیراں دے جاندے اوتھے رکدے سن میں خانقاہاں دے قیام دے اسباب پیا بیان کرنا انہاں نے معاشرے دے تے بڑے اثرات مرتب کیتے تے لوکاں واسطے بڑی افادیت دے کم سن سارے انہاں آستانیاں تے چگیاں دے اندر کلاں دی کل انج کہہ لو ککھاں دیاں کلیاں دے اندر انہاں خانقاہاں دے اندر اس تو علاوہ لنگر خانے بنے سن جدوں کوئی بندہ کئیاں دناں دا بھکھا ہوندا جے کسے نو کھانا نصیب نہ ہوندا انہاں لنگر خانیاں تے ٹر جاندا جتھے داتا علی حجویری اللہ اللہ کر دے جتھے پیر سیال لجپال اللہ اللہ کر دے جتھے پیر پاک پتن بابا فرید الدین گنج شکر اللہ اللہ کر دے جتھے کوئی اللہ دا ولی بیٹھا ہوندا اوتھے لنگر خانہ بھی ہوندا لوکاں نو اکھاں بند کر کے پتہ ہوندا ایتھے کھان پین دیاں چیزاں مل جان گیاں جیڑا بندہ کوئی بندہ کسے نو کوئی کتے چالو نہ ہوندا اوتھے ٹر جاندا مسافر اوتھے ٹر جاندا اجنبی اوتھے ٹر جاندا آن والیاں نو تھوڑا پوچھیا جاندا کہ بھائی جی کتھوں آئے ہو تہاڈا نام کی ہے تہاڈا کام کی ہے ہر ویلے دروازے نیکاں لوکاں دے کھلے ہوندے اوتھے اللہ اللہ ہو رہی ہوندی نیکاں لوکاں دے رہن دے ٹھکانے بنے ہوندے خانقاہی نظام تے گفتگو پیا کرنا خانقاہ کہندے نے او ایسی جگہ جتھے اللہ دے ولی جگہ مخصوص کر کے گوشہ نشین ہو جاندے خلوت نشین ہو جاندے رابطہ معاشرت نال بھی رہندا لوکاں نال بھی رہندا پر اوتھے رہ کے اللہ اللہ کر دے اللہ نو یاد کر دے اوتھے بیٹھ کے لوکاں دے کفر دیاں تاریکیاں نو دور کر دے ہن مسافر خانے بھی اوتھے بن دے لنگر خانے بھی اوتھے بن دے میرے لاہور دا بادشاہ داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ دے آستانے تے ہر وقت جو داتا علی ہر وقت موجود ہوندا روٹی دا انتظام ہر وقت موجود ہوندا اگر کوئی فقیر غریب مسکین آ جاندا مہمان نوازی کیتی جاندی پتہ لگیا ہے خانقاہی نظام اے رنگ کتھوں چڑھیا ہے لا الہ الا اللہ دا رنگ چڑھیا ہے محمد رسول اللہ دا رنگ چڑھیا ہے لوگ کہندے نے خانقاہاں کیوں بنیاں انہاں خانقاہاں دے وچوں کی ملدا ہے ایتھے توحید ملدی ہے ایتھے رسالت ملدی ہے ایتھے بھکھیاں نو کھانا ملدا ہے ایتھے بے بس لوگاں نو رہن لئی بستر تے ایتھے رہن لئی مسافر خانہ دستیاب ہوندا ہے حالانکہ ساریاں چیزاں ریاستی سطح تے حکومت دے ذمے ہوندیاں نے حکمران جڑے نے او لوکاں غریباں نو کھانا کھلاندے نے حکمران جڑے نے او مسافر خانے تعمیر کردے نے آن جان والے لوکاں نو اجنبیاں واسطے رہائش انہاں دا علاج تعلیم تے سہولیات بھکھیاں لوکاں نو کھانا کھلانا اے ریاستی حکمراناں دا کم ہے ریاستی سربراہاں دا کم ہے لیکن صدقے جاواں میرے مصطفیٰ کریم امام الانبیاء دا دین پڑھیا ہویا جنہاں میرے مصطفیٰ دی شریعت پڑھی ہوئی انہاں اپنیاں خانقاہاں بنائیاں اینو دوجے لفظاں وچ رفاہی ادارے کہہ لو انہاں نو این جی اوز کہہ لو اج بھی زبان دے اندر کہندے فلاں بندے نے این جی او کھولی ہے اینو این جی اوز کہہ لو اینو رفاہی ادارے کہہ لو اینو کہہ لو باہمی محبت تے اخوت صدقے جاواں انہاں خانقاہاں دے اندر ایک عمل تے کردار دی روشنی ملدی سی اگلا پوائنٹ سن لو ایتھے عمل دا دیپ جلایا جاندا سی ایتھے کردار دا دیپ جلایا جاندا سی ایتھے لوکاں نو دسیا جاندا سی کچھ کرنا ہے دنیا مزرعۃ الاخر دنیا آخرت دی کھیتی ہے ایتھے جو کچھ بیج لینا ہے اگے جا کے کٹ لینا ہے ایتھے کچھ کرنا ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی ایتھے لوکاں نو ایک ڈائریکشن دے دتی جاندی سی عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے یہ مطلب ہے عبادت اور ریاضت غالباً علامہ دا شعر سامنے آیا تو میں تینوں زاویہ جلدی چند لفظاں میں جو سمجھا دیتا ایتھے لوگاں نو عمل دا طریقہ دسیا جاندا عمل کرو اپنا کردار اچھا کرو یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم پورے دا پورا ایمان والے داخل ہو جاؤ اسلام کے اندر داخل ہو جاؤ اسی سمجھیا کلیاں نمازاں پڑھ لیاں داخل ہو گئے کلے روزے رکھ
داخلے داخل ہو گئے کلی زکات دی اسلام وچ داخل ہو گئے انہاں خانقاہاں نے دسیا نہیں اپنے واسطے نہیں کرنا لوکاں نو توحید گھر گھر پہنچانی ہے لوکاں تک رسالت دی میل علم ہے جڑی ہے اے نشہ جڑا ہے لوکاں تک گھر گھر پہنچانا ہے لوکاں واسطے مہمان خانے تے لنگر خانے بنانے نے مسافر خانے بنانے نے لوکاں نو دسنا لوگو نماز پڑھیا کرو انہاں نے انہاں خانقاہاں وچ عمل دا درس دیتا لوکاں نو نماز دا حکم دیتا لوکاں نو روزے دا حکم دیتا لوکاں نو زکات دا حکم دیتا لوکاں نو حج دا حکم دیتا اپنا کردار درست کرن دا لوکاں نو طریقہ دسیا ہر اللہ دا نیک بندہ عظیم الشان خطیب نہیں سی ہوندا عظیم الشان فن کتابت تو آشنا نہیں سی ہوندا بہت سارے صوفیاء ایسے نے جنہاں نے اپنے کردار دی روشنی لوکاں تک بکھیری انہاں اپنی زبانوں گھٹ بولیا ضرور لیکن تھوڑا بولیا جنہاں دا اٹھنا بیٹھنا ویکھ کے لوکی مسلمان ہوندے چلے گئے جنہاں دا کردار ویکھ کے لوکی مسلمان ہوندے چلے گئے جنہاں دی سیرت دی روشنی میرے مصطفیٰ دی محبت چ ڈبکیاں لواندی سی جنہاں دی سیرت دستی سی جنہاں دا معاشرتی محبت دستی سی پیار دستا سی لوگاں نال شفقتاں دستیاں سی انہاں دی مہمان نوازی دستی سی انہاں دے لنگر خانے دستے سی انہاں دے مسافر خانے دستے سی انہاں دی اخلاقیات جتھے جتھے سورج طلوع ہوندا گیا بھاویں راوی دا کنارہ لاہور سی بھاویں چنگ شارکوٹ دا علاقہ سلطان باہو دا سی بھاویں پاک پتن فرید الدین گنج شکر دا علاقہ سی بھاویں پیر سیال لجپال دا علاقہ سی میرے مصطفیٰ دی شریعت دی ٹیب جتھے جتھے چلدی گئی شمع روشن ہوندی گئی لوکی سیرت کردار تک تک کئی نبی دا کلمہ پڑھن لگ پئے انہاں لوکاں نو دسیا اپنے من میں ڈوب کر پا جائے سراغ زندگی اپنے من میں گلاں چار پانچ بیان کیتیاں نال لے جاؤ کم آئے گا اپنے بچیاں نو دسیو اے اگلے جمعے یہ اگلا حصہ میں بیان کروں گا انشاءاللہ تعالی تے اے جڑے 2 نمبر آستانے نے نا میں اونا خانقاہاں دی گل نہیں کردا علامہ اقبال نے بڑی وضاحت فرمائی علامہ اقبال دی پوئٹری جڑی نا انہاں آستانیاں تے صوفیاء دے کردار تے بڑی وضاحت بیان کر دی ہے علامہ نے لوکاں نوں دسیا ایک تے او آستانے سی جتے توحید تے رسالت دی محفل لائی جاندی سی لوگ مدہوش ہو جاندے سی ایک ہون آستانے نے کہ جتھے آپ عمل تے کردار دی روشنی کوئی نہیں اپنے بابیاں دیاں بس کرامتاں سنا کے لوگوں کو کہندے ساڈا دادا انج ہوندا سی آکھو سبحان اللہ او پوچھو تہاڈا دادا انج ہوندا سی تسی کی ہو یعنی انہاں نیکاں لوکاں دی پرانیاں دی کرامات سنا کے لوگاں نو اپنے ول متوجہ کیتا جاندا لیکن اپنی ذات دے اندر میرے مصطفیٰ دی شریعت دی جھلک نہیں نظر آندی علامہ فرماندے نے اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی خانقاہاں تے آستانے نیکاں لوکاں دے قادر ہی بنے شرک دے اڈے نہیں سی شرک دے رد واسطے تے توحید دا اعلان کرن واسطے رسالت دی پہچان دین واسطے بڑے صغیر پاک ہوئے اندر لاہور دے اندر میرے دادا تو پہلے بھی بڑے بڑے صوفیاء آئے سی مسلمان موجود سی سارے ہندو نہیں سی لیکن میرے دادا نے آ کے انقلاب ایسا بپا کیتا کہ کثرت دے نال سارے لا الہ الا اللہ دے نعرے لان لگ پے بولو لا الہ الا اللہ دے نعرے لان لگ پے گل اے توحید ملدی ہے آستانیاں تو رسالت ملدی آستانیاں تو ختم نبوت دیاں گلاں ملیاں آستانیاں تو مہمان خانے تے محبت عشق تے روایات ملیاں اینا جگہ تو خانقاہاں تو لنگر خانے تے کھوان پیان تے چاہ کسے آئے بندے نے پوچھن دے انداز تے طور طریقے ملے اینا خانقاہاں تو اینا لوگاں نوں صرف پوچھنا نہیں اے پیان دے وی سی تے کھوان دے وی سی علامہ اقبال رحمت اللہ علیہ آپ نے کیا خانقاہاں تو دور ہونے والے ہو اللہ تانوں پوچھدا ہے اپنا آپ پہچانو تے صحیح اپنا آپ پہچانو تے صحیح اور میرے نہیں بن دے نہ بنو
اپنی شخصیت ال دھیان دے کرو کدی ایس پت کے سجدہ کدی اس پت کے سجدہ وہ تین اشرف المخلوقات بنایا ہے ساڈے سارے بتاں دے سجدے ایک اللہ نو مان لے تین ساری دنیا تو غنی نہ کر دے ماں محمد دا رب ہائے اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی اپنے من میں ڈوب کر پا جائے سراغ زندگی اپنے من میں ڈوب کر پا جائے سراغ زندگی سراغ زندگی سراغ زندگی تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن تو میرا تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن اپنے من میں ڈوب کر پا جا سراغ یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ